بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، بچھوڑ دے میں صدمے روز جھلا، یا رسول اللہ بچھوڑ دے میں صدمے روز جھلا، یا رسول اللہ بچھوڑ دے میں صدمے روز جھلا، یا رسول اللہ کرام میں تیری یاد دن رات گلا، یا رسول اللہ کرام میں تیری یاد دن رات گلا، یا رسول اللہ جدوں ویکھاں کوئی جاندا مسافر شہر تیرے نوں، جدوں ویکھاں کوئی جاندا مسافر شہر تیرے نوں، تے آکھی ہور کی میں نظر گھلا، یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں، یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں، یا رسول اللہ بچھوڑ دے میں صدمے روز جھلا، یا رسول اللہ کرام میں تیری یاد دن رات گلا، یا رسول اللہ تیرا کام میں تیرے گیت گاواں، یا رسول اللہ میرا دل بھی چاہتا ہے تسی میرے گھر آؤ، میرا دل بھی چاہتا ہے تسی میرے گھر آؤ، میں تیرے لئی کیڑی سیج سجاواں، یا رسول اللہ گج بج کے آکھو ذرا یا رسول اللہ، یا رسول اللہ، نعرہ تکبیر بلند آواز نال نعرہ تکبیر
جدوں ویکھا کوئی جانا مسافر شہر تے آکھی ہور کی میں نظر دھلا یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ سب تلخائیوں کا سب تلخائیوں مورا چن چن کھائیوں ایک دو نے مت کھائیوں بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا صاحب الجمال یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. گرامی قدر حضرات، عرس مبارک دی یہ تیسری نشست جس کے اندر تسی میں اپنے پیر و مرشد کی زیارت دے نال دلان منور کر رہے ہیں. اللہ رب العزت حضور دے کرم دا صدقہ اس آستانے میں ہمیشہ شاد و آباد رکھے. جناب آپ دی توجہ میرے حال ہے. وہ پچھلے ساتھی جڑے دیوار میں بیٹھے بیٹھا اگے ہو جاؤ گا خدا، وہ جڑے پیچھے بیٹھے اگے ہو جاؤ گا. محبت دے نال ایک باری توجہ میرے حال سائیں دی زیارت اور پروگرام دا باقاعدہ اللہ دی پاک کلام اور پاک نبی دی پاک مدح سرائی تو ابتدا ہو چکی ہے. محبت دے نال توجہ میرے حال سائیں دی زیارت در اکبر پرزور نعرہ نعرہ تکبیر، محبت نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری. آستانہ عالیہ بیربل شریف، آستانہ عالیہ بیربل شریف قبلہ حضرت صاحب. میاں صاحب بزرگ نے ناشید واسطے تشریف لیاؤں نے مختصر دی حاضری واسطے محبت دینا. نعرہ تکبیر، نعرہ رسالت.
رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، نبی کا میلاد ہوتا رہے گا۔ میں اگلے سراخان صوفی احمد خان صاحب اس آستانے دے پرانے خادم بھی نے اور درباری ناخان بھی نے، اور انہاں حضرت صاحب دے نام مدینہ شریف کی زیارت بھی نصیب ہوئی ہے، اور بڑے ہی پرانا تے محبت اور گہرا انہاں دا تعلق اس آستانے نال، تے ایک واری بڑی محبت نال انہوں نے حضور دی بارگاہ اقدس سے حاضری پیش کرنی، محبت نال ایک تسی میرے توجہ کر کے سائیں دی زیارت دے نال ایک باری حاضری پیش کرو، نعرہ تکبیر۔ سوال نہیں آیا جلے ساتھی میرا ہاتھ چک کے محبت ہے، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، آستان عالیہ پیر پل شریف۔ تسی سارے پاکاں دی محفل میں حاضر ہو، میں ان شیر پڑھنا تسی اپنے دل چ آمین کہہ۔ کبھی خواب وچ شہر مدینے دے بازار نظر آ جان، کبھی خواب وچ شہر مدینے دے
लाल लभ्या ऐ इश्क ने मैनू एक गल दसी रब मिलदा है रब दे यार तकिया ऐ इश्क ने मैनू एक गल दसी रब मिलदा है रब दे यार तकिया इतना फायदा नहीं नफली बात का तू ओ जितना फायदा है पीर एक बार तकिया भाई इतना फायदा नहीं नफली बात का तू जितना फायदा है पीर एक बार तकिया लखा बना के औगण धुल जाते कागल पीर दा एक दीदार तकिया कागल पीर दा एक दीदार तकिया ए परबियत साथ ना होवे बेमिया खाना ओ काक फायदा नहीं लख बार तकिया भाई काक फायदा नहीं लख बार तकिया मैं नाच शुरू कर दी मतलब कि तक जो पढ़ लगे फिर मदीने दी गली होवे तुरन दाता मजा आंदा मदीने दी गली होवे तुरन दाता मजा आंदा जो होंदे बाग खजिया दे फिरन दाता मजा आंदा जे होंदे बाग खजिया दे फिरन दाता मजा आंदा ए सीना जाने दे नाज होगा सब सुगंध की छां होगी ए जाने नाज सीना ला सब सुगंध की छां होगी असाब काज सड़या ठरदाता मजा आंदा असाब काज ठरया एक ठरदाता मजा आंदा जो मौत वक्त लगावे होवन कदम मोहम्मद दे जो वक्त कदा होवे होवन कदम मोहम्मद दे जे होते कदम मोहम्मद दे कबर बढ़दी मदीने विच मरण दाता मजा आंदा लाख शम्स तेरे पर आका दे रुखसार दे भाणे कुछ भी नहीं लाख शम्स तेरे पर आका दे रुखसार दे भाणे कुछ भी नहीं लखा गम होने पर हाकिम ए गमखार दे भाणे कुछ भी नहीं ए गमखार दे भाणे कुछ भी नहीं दो रिसालत सब कुछ मिलता है औलिया के दर से और मैं इन लफ्ज़ों के नारी दुनिया जहां करार के अंदर उन्होंने ना है और इस आस्थाने ना तल्लक और मोहब्बत है मेरे दिल की मुराद जनाब कारी नसर हयात साहब मोइनी को तशरीफ लियाओ और अपनी खूबसूरत अंदाज और खूबसूरत आवाज़ का साढ़े दिल मुस्तफीद फरमा
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن
محبت کے ساتھ آقا علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں چند شہادت ایک نعت شریف کے پیش کروں گا. کوئی زبان خاموش نہ رہے. ایک مرتبہ مل کر آواز بلند درود پاک اللہ پیش کروں گا. صلی اللہ علیہ وسلم عليه
کی قید نہیں ہے یہ کرم کی باتیں جب بھی سرکار سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا کیا میرے صحابہ اپنی اپنی توفیق دے نال جنگ واسطے مال پیش کرو. باقی سارے صحابہ مرید سن. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ کی مراد سی. ذرا اونچی بات کرنا ذوق نہ باقی سارے مرید سن میرے مصطفیٰ کی مراد سن. دل اور روح دے اندر خیال آیا کہ ہر موقع تے ہر باری حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ اول جڑے یار دے غار دے بھی سنگی مصطفیٰ دے مزار دے بھی سنگی اور نقشبندیاں دے شہنشاہ ہر باری میرے نال ہر موقع تے بد جانے اس باری میں بدل نہیں دینا. گھر گئے جتنا مال ہے یہ دو حصے کیتے. ایک حصہ گھر رکھیا ایک حصہ لیا کے حضور کی کچہری پیش کیتا. تے جدوں باری آئی نا نقشبندیاں دے شہنشاہ کہتے یار نقشبندی جب باری آئی نا نقشبندیاں دے شہنشاہ جڑا گار دا بھی سنگیے مزار دا بھی سنگیے گھر گئے اور آباد نے اگر توجہ ہوئے دے لاہور دی سرزمین داتا دی نگری تو آئے ساڑھے پیر بھائی مبارک علی صاحب انہوں نے میں نات واسطے دعوت دینی لیکن میں ایک پنجابی زبان چاہتا ہے میں پڑھو زمین تیار کرنا چاہنا لڑنا دل روح تیار کرنا چاہنا. جدو نقشبندیاں دے شہنشاہ دیواری آئی نا تے گھر گیا جو کچھ آئی گھر چادر بچھائی تے اتنے رکھے پھر اپنے تن والی جدو گھرتی پائی نا تے نظر پائی تے بابا بلے شاہ کی بول پہ وہ تھے عقل
عشق دا روڑا پہ گیا عقل کچھ آکھے عشق کچھ آکھے عقل کچھ بولے عشق کچھ بولے تے جیت جدو عشق دی ہوئی نا میرا تن تے لباس ہے اندر بڑے اتاریا سیبیاں دا ٹاٹ او دے نال جسم نو کجیا تے جتے ملے توجہ کرے اور اباب دی سائیں کی زیارت دے نال میرے لگے جتے بدن نانے دیواری آئی نا ککر تو کنڈے کھو کے لائے اللہ فرمایا جبریل جی اللہ جا بشری لباس پا میرے یار تے یار کو پوچھتے سے بابا جی دار شاہ صاحب رحمت اللہ علیہ میں ایک منظر بڑھایا آپ فرماتے ایک پاس سے دولت دنیا دی ایک پاس سے یار گلابے ایک